ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أمري عقدة من لساني يفقه قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد رضي الله عن المؤمنين إذا يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا دنیا ایک مسافر خانہ کوئی آئے تے کوئی جائے دنیا ایک مسافر خانہ کوئی آئے تے کوئی جائے کدی مجال اے محمد بخشا تے پکے ڈیرے لائے تے نال نصیبہ کفن جے ملدا نال مٹی دی تیری ہر شے مل مل جاندی اے بندیا ہر شے مل مل بنے ہل شے مل مل بہنا اے بندیا کوئی شے بھی نہیں تیری بوک بوک مٹی پاون تے ٹیر کرن او چیرا پر دردوں کرانو پر درود کرانو آون تے پرت نہ پاون
حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھ ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا عثمان بن عفان نبی پاک علیہ السلام دے صحابی نے عثمان انہاں دا نام عثمان ہے عثمان دا معنی ہوندا ہے دعا اور عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے والد دا نام عفان ہے والدہ دا نام اردہ بنت قرید ہے حضرت عثمان انہاں دی ولادت دے اندر اختلاف ہے بعض نے لکھے ہے جدوں واقعہ فیل ہویا ادو تو 7 سال بعد حضرت عثمان بن عفان پیدا ہوئے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا عثمان کسے تجارت واسطے سفر تے نکلے سن اس سفر دے اندر ہی انہاں نوں پتہ چلیا کہ ایک عبداللہ دا بیٹا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم انہاں نے نبوت دا دعویٰ کیتا ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین فرمایا میں آخری نبی بن کے آیا میرے تو بعد نبی کوئی نہیں حضرت عثمان واپس آئے تے رستے دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال ملاقات ہوئی ہے فرمایا ابو بکر جی میں اے اعلان سنیا کہ کسی نے نبوت دا دعویٰ کیتا ہے حضرت ابو بکر صدیق نے حضرت عثمان نو سمجھایا اور دسیا جنہ بتاں دی تواڈے بڑے عبادت کر دے رہے نے او کچھ نہیں کر سکدے اگر کوئی مشکل کشا حاجت روا ذات ہے تے او کلے پروردگار دی ذات ہے حضرت عثمان نو لے کے ابو بکر نبی پاک علیہ السلام دے کول آئے نبی علیہ السلام نے اپنا تعارف کروایا عثمان نے ہاتھ میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر دے کے کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے جدو دائرہ اسلام اندر داخل ہوئے پھر اللہ پاک نے کتنیاں عزتہ عطا فرمائیاں 146 روایات حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے روی بن کے بیان کیتیاں نے نبی پاک علیہ السلام والوں 146 روایتاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتیاں نے 8 حدیثاں بخاری دے اندر 5 حدیثاں مسلم دے اندر اور باقی کتاباں دے اندر باقی روایات جڑیاں حضرت عثمان نے روایت کیتیاں نے اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 5 روایات ایسیاں نے جڑی عثمان دی عظمت اندر نبی علیہ السلام نے اپنی زبان نبوت جو ادا کیتیاں نے اور حضرت عثمان دی شان اندر قرآن پاک اندر بے شمار آیات ایسیاں نے جڑیاں حضرت عثمان اور صحابہ دی عظمت اندر اللہ پاک نے بیان کیتیاں اور اے جڑی آیت میں خود میرے پیغمبر علیہ السلام مکہ دے اندر نبی پاک علیہ السلام ستے نے ہاں عمرہ کرنے واسطے نکلیاں بیت اللہ دا طواف کر رہے ہیں اور جدو لیا تے بیت اللہ دی پاک علیہ السلام دے گلشن دے ستارے نے صحابہ تو بغیر اے جتنا دین ساڑھے تک پہنچے ہے اس صحابہ دے ذریعے
والے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی اور انہاں دا کردار، انہاں دا اخلاق، انہاں دی چال، انہاں دی رفتار دیکھی جائے سب آلہ نے، لیکن جس اس گلشن دے پھلاں دے وچوں میں ایک پھول دا ذکر کرنا چاہنا جنہوں دنیا عثمان بن عفان کہیں دیئے. کئی ظالم لوگ حضرت عثمان دے شک کر دینے، حضرت علی نو من دینے جدے گھر دے اندر نبی پاک دی ایک بیٹی ہے تے جدے گھر دے انکار کر دینے. قرآن پاک سننا بڑی محبت نال اللہ تعالیٰ نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شان قرآن پاک اندر محبت نال قرآن سننا درا. عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا سارے بولو صلی اللہ علیہ وسلم دے سینے تے رب نے قرآن نازل فرمایا. آکھے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ. فرمایا ترجمہ سنیا جے لقد لفظ جتھے بھی قرآن اندر آ جائے اللہ ادا جڑا لفظی معنی ہے قسمیاں بندہ، قسمیاں البتہ تحقیق بندہ. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، فرمایا اللہ البتہ تحقیق اللہ راضی ہو گیا وے. عن المؤمنین مومنہ تے راضی ہویا. اور کیڑے مومن نے فرمایا اذ یبایعونک تحت الشجرۃ، اے شجر درخت نو کیا جاندا. فرمایا جنہ مومنہ نے میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر ہاتھ رکھیا درخت دے نیچے تحت الشجرۃ، اور درخت دے نیچے جنہ نے میرے نبی دے ہاتھاں تے ہاتھ رکھیا. فعلم ما فی قلوبہم، قلوب قلب دل نو کیا جاندا وے. فعلم ما فی قلوبہم، فرمایا میں علم رکھنا وا انہاں دے دل دے اندر کی سی. اور جنہ میرے نبی دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے وعدہ کیتا سی میرے ابیرا فرمایا فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. فرمایا میں انہاں دے دلانو جاننا وا تے میں انزل السکینۃ آسمانہ تو انہاں واسطے سکون پیدا کر دیواں گا. میں انہاں واسطے رحمت تے اطمینان پیدا کر دیواں گا. ان کریم میں انہاں نو فتح بھی عطا کر دیواں گا. اے مسلمانوں میرے پیغمبر علیہ السلام نا عمرے دی نیت نال نکلے نے تے رستے دے اندر ایک جگہ تے اطلاع دین والے نے آکھیا محمد تے او دے صحابہ بیت اللہ دے اندر نہیں جا سکن گے. او نام دا داخلہ بندے او بیت اللہ دی حدود دے اندر انہاں نو داخل نہیں ہون دیواں گے اسی. میرے ابیرا توجہ جدو میرے نبی تک خبراں پہنچیاں نے تے میرے نبی ایک درخت دے قریب بیٹھ جاندے نے. آقا دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے. اپنے دل دے اندر فرماندے نے میں اویاں جیڑا بیت اللہ دے قریب میں پیدا ہویا ماں اور بیت اللہ جیڑی اے تے تھے میں اپنا بچپن گزارے آوے. بیت اللہ جیڑا علاقہ بندے دا ہووے نا اس علاقے نو چھڑنا بڑا اوکھا ہوندا جے. میں کئی پردیسیاں نو ایئرپورٹ تے جامدیاں روندیاں ویکھے آوے اور جڑے پردیس
اندر اپنی زندگی گزار دینے آقا بیٹھے نے فرمایا ابو بکر میرے قریب آؤ عمر عثمان سارے آئے نے آقا فرمان دینے عمر جا بیت اللہ دے جڑے سردار نے اونا دے نال گل کرنا اسی لڑائی دا ارادہ نہیں رکھ دے اسی تے اللہ دے گھر دا طواف کرنا چاہنے اسی تے بیت اللہ نال ساڑیاں بڑیاں یاداں وابستہ نے اسی تے بیت اللہ دے گھر نال محبت رکھن والے لوگ اسی تے اللہ دے گھر نال پیار کرن والے لوگ اسی لڑائی دا ارادہ نہیں رکھ دے اسی تے امن دے دائیاں اسی مکے دا عمل خراب نہیں کرنا چاہندے میرے امیرہ عمر کہیں دینے سونے میرے کولو تواڈا رونا ویکھیا نہیں جے جاندا اگر میں جاواں گا تے اگر اونا گل کیتی تے میں گردنا اڑا دیواں گا ابو بکر نو بھیج دے وہ بہتر مشورہ اے ابو بکر فرماندے نے سونے اے جڑا عثمان اینا دے نال تجارت بھی کر داوے اے درا امیر آدمی انہوں لوگ زیادہ جان دینے حضرت عثمان نو بھیجے جاوے عثمان فرمان دینے لبیک سونیا میں بیت اللہ دے بڑے بڑے سردارم نال گل کرنا عثمان آئے نے تے عثمان نے اپنی تحمد جیڑیے میرے امیرہ شلوار گٹیاں دے بیت اللہ دے قریب آئے نے تے آکے کہیں دینے اسی لڑن نہیں جے آئے آمینہ دا در یتیم جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے عمرہ کرنا چاندے نے بیت اللہ دا طواف کرنا چاندے نے اے سارے پتہ کی آمدے نے عثمان تو جنی وار مرضی طواف کر لے آمینہ دلال دا اتھے داخلے تے پابندیے محمد اتھے نہ آوے صلی اللہ علیہ وسلم میرے امیرہ جدوں اینی گل کیتی ہے نا حضرت اس تھکدا جدے میرے نال آقا نہ ہوں گے اسی واپس نہیں پلٹنا تے صحابہ مسلمانوں ایاری ہووے تے انج دی ہووے اوکھے آم ویلے آم تے جڑا کم آمدہ وے او ہوئی اصل یار ہوندہ جے اور جدو مشکل ویلا آ جاوے اور مشکل پئی تے کھلیاں اکھاں ایمی پولسی یار بڑے نے اوکھے آم ویلے آم تے جڑا تے سارے صحابہ نے میرے نبی دے ہتھاں دے اوپر اپنا ہاتھ رکھے آوے آکھیا سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ ساڑے ماں باپ توڑے تے قربان ہو جاواں سونیا جتھے کبو کے کھڑے ہو جاواں گے جتھے کرو گے تے اسی روک جاواں گے اینا ہاتھ دے اوپر ہاتھ رکھے آوے تے نیچے میرے نبی دا ہاتھ اور مسلم مانو میرے نبی دی عثمان نال محبت ویکھے آجے میرے نبی دا عثمان نال پیار ویکھے آجے اینج ہاتھ نبی دا تھلے وے اتھے 1400 صحابیاں دا ہاتھ تے میرے نبی نے آکھیا آج ایتھے میرا عثمان کوئی نہیں میرا عثمان کوئی نہیں اے جڑا میرا دوسرا ہاتھ اے میرے عثمان دی طرفوں میرے امیرہ ہاتھ رکھ کے وعدہ کی دعوے اوتھے اللہ نے ایک قرآن دی سورت اس آیت نو نازل فرمایا اللہ قد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحاً قریبا
میرے امیرا اے قرآن دی آیت دا شان نزول اس جگہ تے ہویا تے حضرت عثمان واپس آئے نے آکھیا سونیا اینا اجازتہ نہیں دیتیاں میرے پیغمبر علیہ السلام واپس آئے نے اور لوگ عثمان کونے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ ایک جگہ تے کٹھیاں بیٹھیاں آقا فرمان دینے او جڑا چادر دے اندر جاڑے آوے او جڑا چادر دے اندر نوجوان گزر رہے آوے میرے صحابہ اے فتنیاں دے دور اندر او چادر والا حق تے ہوئے گا فتنیاں دا دور ہوئے گا ازمیشاں دا دور ہوئے گا تے اے بندہ حق تے ہوئے گا میرے نبی دا ایک غلام اٹھے آوے جا کے چادر ہٹائیے تے چہرہ میرے نبی وال کر کے آمدہ سونیا اے ہوئی بندہ وے فرمایا ہاں اے ہوئی بندہ وے جدوں فتنے عام ہو جانگے تے اے بندہ حق تے ہوئے گا اے بندہ سچ تے ہوئے گا تے صحابی کہیں دینے او جڑا بندہ سی او نام دا نام عثمان سی رضی اللہ تعالی عنہ او لوگو آسمانہ تے بھی عثمان دی چرچے عثمان دیاں محبتہ دین دی خاطر عثمان دا پیار دین دی خاطر میرے امیرہ توجہ محبت نال گل سنے ہم دے پیار والی عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا عثمان باحیادا رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیادا سرکار جے نہ ہو سن نہ میں طواف کر ساں اے عثمان دے مکے والیاں نو گلا سرکار جے نہ ہو سن نہ میں طواف کر ساں سرکار نال جیساں سرکار نال مرساں سرکار نال جیساں سرکار نال مرساں رتبہ خدا ودایا سخیاں دے پیشوادا عرش بری تے چرچا عثمان باحیادا عرش بری تے چرچا عثمان باحیادا رتبہ خدا بدایا سخیاں دے پیشوادا عرش بری تے چرچا عثمان باحیادا نبی پاک علیہ السلام فرمایا جنگ دائے نبی علیہ السلام نے اعلان کیتا فرمایا عثمان تھوڑا جہا مال چاہیے جیڑا بندہ مسجد نبوی دی جگہ خریدے گا خرید کے مسجد اندر شامل کرے گا میں محمد انہوں جنت دی ضمانت دیواں گا صحابہ آپس دے اندر پیسے جمع کرو حضرت عثمان فرماندے نے سونیا پیسے جمع کرن دی لوڑ کوئی نہیں میں کلا عثمان مسجد نبوی دی جگہ خرید کے وقف کراں گا عثمان نے وقف کی تھی میرے نبی نے فرمایا عثمان جا اس مسجد دے بدلے اندر میں محمد تینو نبوت والی زبان جو جنت دی ضمانت دینا اور لوگو حضرت عثمان دی سخاوت حضرت عثمان دا نبی نال پیار کتنا ہے حضرت عثمان دی محبت میرے پیغمبر علیہ السلام نال کتنی ہے حضرت عثمان میرے نبی علیہ السلام دی ایک بیٹی یہ رقیہ نکاح ہویا حضرت عثمان بن عفان دا میں اگے بھی گل کیتی ہے
جدے نکاح اندر ایک بیٹی او دی شان مننا علی نو جڑا علی دا منکر مسلمان نہیں ہو سکدا تے جنوں اللہ دے نبی نے دو بیٹیاں دا نبی دا دماد بنیا عثمان دی کتنی شان ہے جنگ بدر دا موقع میرے نبی علیہ السلام نے فرمایا جڑا بدر اندر جائے گا انہوں مال غنیمت بھی ملے گا او اللہ دا پسندیدہ بندہ ہوئے گا انہوں اجر و ثواب بھی ہوئے گا او جنتی بھی ہوئے گا سارا قافلہ بدر واسطے تیار ہویا تے حضرت عثمان ایک جگہ تے بیٹھے نے میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ بیمار نے عثمان صفان دے اندر کھڑے ہو گئے توجہ حضرت عثمان فرمان دے نے سونیا میں بھی بدر دی جنگ دے اندر شامل ہوواں گا اوہ جذبہ جنگ دا رکھن والے جذبہ جہاد رکھن والے تے میرے نبی نے عثمان نو اپنے کول بلایا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا حضرت عثمان دوہرا دماد نبی دا حضرت عثمان کھڑے ہو جاندے نے آکھے یا سونے میں جنگ دے اندر جانا چاہنا اے صحابہ دیاں صفاں لگیاں ہویاں نے تے میرے آقا فرمان دے نے عثمان جنگ اندر جانا ثواب بڑھاوے تے لیکن میری بیٹی رقیہ بیمارے عثمان تو جنگ دے اندر شامل نہیں ہوئیں گا حضرت عثمان فرمان دینے سونیا اجر بڑھاوے ثواب بڑھاوے آقا فرمان دینے عثمان جنگ اندر جان اندر اینا ثواب نہیں ہو جنہ ثواب محمد دی گل منن اندر صلی اللہ علیہ وسلم تو کر رویں تو میری بیٹی دا خیال رکھی تے تینوں جنگ دے اندر ہی شامل رکھے آ جاوے گا میرے امیرہ میرے آقا ٹور گے نے جنگ بدر دا مارکا ہویا وے اسلام اندر اے پہلی جنگے میرے امیرہ جنگ بدر دے اندر میرے نبی دے صحابہ لڑے نے سیدہ رقیہ جڑیاں نے انج پیچھے ہتھاں نو اٹھایا آندیاں نے اللہ جتھے میرے ابو دا پیر ہووی اتھے ہی خیر ہووی اللہ میرے بابے دیاں حفاظتاں کرے آجے اور جنگ بدر دا موقع شروع ہویا تے سیدہ رقیہ بار بار ویندیاں نے جنگ مک گئیے میرے بابا نہیں آئے جنگ پتہ چلے آؤ جنگ ختم ہو گئیے سیدہ اپنے بابے دے انتظار اندر نے تے میرے نبی خبرہ نہیں پہنچیاں آقا جدوں واپس آئے نے میرے نبی کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے تے آکھیا میرا عثمان کتھے وے میرا عثمان نظر نہیں آ رہا میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی اور خبرہ ملیاں سونیاں رقیہ اپنے بابے دا انتظار کر دیاں فوت ہو گئی ہے اور سیدہ رقیہ فوت ہو گئیاں نے آقا علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں نے مسلمانوں بیٹیاں دا دکھ ماں باپ نو رولا دیندہ رے اپنی ذات دا مسئلہ ہوئے تے ماں باپ برداشت کر لیندے رے تیاں دے آنسو ماں پیاں کولوں بیکھے نہیں جے جام دے بیٹیاں دا دکھ ماں پیاں دے کولوں برداشت نہیں جے ہوندہ اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے اللہ دکھانوں سکھان دے اندر تبدیل کر دے وے آقا نے سب کچھ چھڑے ہیں میرے نبی قبرستان دے اندر آ جان دے نے تے قبرستان قبر دسی گئی ہے تے بیکھیا عثمان سیدہ رقیہ دی قبر تے بیٹھ کے رو رہے نے اے آنسو بہارے نے عثمان میرے نبی نے اپنی بیٹی واسطے ہتھاں نو اٹھا کے دعا کی تھی اللہ میری صابرہ بیٹی ہے اور جدے تے بڑیاں ازمائشاں میں آئیاں اور جدے تے بڑیاں تکلیفاں آئیاں نے اللہ میری بیٹی نو معاف کر دے تے عثمان دے کندیاں تے ہاتھ رکھے عثمان روئی جان دے نے آقا فرمان دے نے عثمان اے تے مرضیاں دا مالک اللہ وے فرمایا سونیاں میں اس
اس وجہ تو نہیں رو رہا، ایسا اللہ کے والیاں نو پتا وے عثمان نبی دا دماد اج تو بعد میرا تھوڑا اے جڑا دمادی والا رشتہ ہی مک گیا، میں اس وجہ تو رو رہا ہوں۔ تے میرے نبی علیہ السلام نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عثمان دے نال کر دیتا وے۔ 6 ہجری دا موقع آیا تے حضرت عثمان روم دے ہوئے نبی پاک دے کول آئے نے، سونے ام کلثوم فوت ہو گئی ہے، تیری سخاوت مینوں بڑی پسند ہے، تیرا دین نال پیار مینوں بڑا پسند ہے، تیریاں محبتاں دین دی خاطر عثمان مینوں بڑیاں پسند نے۔ جتھے بڑے بڑے تاجر جواب دے جاندے سن عثمان تو تے مسجد نبوی دی جگہ بھی خریدی ہے، عثمان تو تے مینوں بڑا بڑا مال بھی دیتا وے، درہم میرے نبی نے ایک موقع تے اعلان کیتا وے، فرمایا مال چاہی داوے۔ عثمان نے ایک تھیلی دی تھی درہمہ دی، اور جنام دا آج حساب کیتا جاوے اور 25,000 بن داوے۔ تے میرے نبی نے ہاتھ اندر پکڑے، آقا کدی ادھر 60 دینے کدی ادھر 60 دینے۔ تے میرے نبی نے ایک جملہ بولے آکھیا ما ذرہ عثمان ما عمیلہ بعد الیوم، عثمان جڑا تو اللہ دی رانر مال خرچ کیتا وے، آج تو بعد کوئی نیکی نہ کرے، تیری جنت دا ذمہ دار میں محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت عثمان نو میرے نبی نے آکھیا اے پیار ویکھے آجے، اے محبت ویکھے آجے، فرمایا عثمان ہن میری بیٹی کوئی نہیں، میریاں بچیاں فوت ہو گئیاں نے، اور میریاں بیٹیاں نے اسلام دی خاطر بڑیاں قربانیاں دیتیاں نے، میری زینب دے پیٹ اندرنے سے مارے گے، میری فاطمہ دے چہرے تے تھپر مارے گے، میریاں بیٹیاں اسلام دی خاطر تکلیفاں برداشت کر دیاں، آج قبران دے اندر لیٹ گئیاں نے۔ عثمان میرا بیٹا کوئی نہیں، عثمان میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں، میں تیرے نکاح اندر دیندہ جاندہ، فوت ہوندیاں جاندیاں، میں تیرے نکاح اندر دیندہ جاندہ۔ اے محبت ہے میرے مصطفیٰ دی، میرے آقا ایک باغ دے اندر بیٹھے ہوئے نے، حضرات دروازہ کھڑکے آوے، میرے آقا فرماندے نے ابو ہریرہ ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماندے نے جیڑا آوے انہوں جنت دی ضمانت دیویں، ویکھیا ابو بکر صدیق کھڑے نے، پھر دروازہ کھڑکے آ، فرمایا جیڑا آوے جنت دی ضمانت دیویں، عمر کھڑے نے، تیسری مرتبہ دروازہ کھڑکے آ، تے انج دروازہ کھولیا، آقا فرماندے نے انہوں جنت دی ضمانت دے دے، تے اندر ہجے آن نہ دیویں۔ آقا جلدی نال کھڑے ہوئے نے، میرے نبی دی پنڈلی ننگیے، آقا نے صدا کیتا اپنا، میرے ابیرہ عثمان اندر آئے نے، تے سیدہ کائنات امی عائشہ فرماندیاں نے سونیا میرے بابا آئے تھے تسا پنڈلی نو چھپایا کوئی نہیں، عمر آئے تھے چھپایا کوئی نہیں، آقا فرماندے نے عائشہ جیدہ حیا آسمان دے فرشتے کر دینے، جس عثمان دا حیا بڑے بڑیاں مخلوقہ کر دیاں نے، میں محمد دا حیا نہ کرا۔ حضرات سیدہ نیلہ فرماندیاں نے عثمان جدوں غسل کر دے اپنے جسم تے ایک کپڑا بن کے غسل کر دے، حیا والا عثمان میرے امیرہ میرے نبی دا دوہرا دماد عثمان، میں گل مک دی مقامہ میرے پاک پیغمبر علیہ السلام نا، میرے آقا دے بعد ابو بکر خلیفہ اول بن گئے، عمر آئے تے عمر دا دور گزرے آوے، میرے امیرہ عثمان جیڑے نے خلیفہ سوم بن جاندے نے،
انہاں دی خلافت دے اندر 12 سال حکومت رہی ہے عثمان دی میرے ابیرا انہاں دی خلافت دے اندر کچھ لوگ جڑے نے مصر دے علاقے جو آئے نے دشمن بن کے کھے آوے جڑا 400 بندہ مدینے چو مصر آ رہے آوے انہاں نو رستے دے اندر دی نکلی مور حضرت عثمان دی اس پیج تے لگائی گئی ہے میرے ابیرا جدوں پہنچے نے منافقین یہودیاں دا پروپوگنڈا وے کوئی بھی صحابی عثمان دی شہادت دے اندر شامل نہیں رہے میرے ابیرا جدوں انہاں 400 بندے نو پتہ چلے آؤ ساڈوں بھیجن والا عثمان ہے تے اگے ساڈے قتل دے انہاں نے وارنٹ جاری کر دیتے نے اے واپس آئے نے عثمان تو ساڑھے نال بڑی زیادتی کی دیئے اے 82 سال عمر عثمان دی میرے ابیرا ممبر تے آئے نے انہا خطبہ دینا شروع کر دیتا وے اے خطبہ ہو رہے آوے او ممبر ماں بینا بیتی و ممبری روزہ من ریاض الجنہ اور جس ممبر تے کھڑیاں ہو کے میرے آقا خطبہ دیا کر دیشل اور جس ممبر تے کھڑیاں ہو کے حضرت ابو بکر خطبہ دیا کر دیشل اور جس ممبر تے کھڑیاں ہو کے عثمان آج گانے حضرت عثمان تے پتھر برسانے شروع کر دیتے نے آکھے ہم نہیں جمعہ پڑھاں گے عثمان دے پیچھے نہیں پڑھاں گے میرے ابیرا ایک باغی اٹھے آوے انہیں آسا پڑھے آوے اور جڑا آسا میرے نبی نے ہاتھ دے اندر پھڑ کے میرے نبی جمعہ پڑھایا کر دے اے اٹھے انہیں آسا پکڑے حضرت عثمان دے ہاتھ دے وچوں اے او آسازی جڑا نبی پاک اپنے ہاتھ دے اندر پڑیا کر دے گرے سننا عثمان تے قرآن نے سمیٹے نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفیکہم اللہ دے بستر تے جا کے لیٹے کرداریا تلاوت ہر قطرہ با وفادہ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں پانی نم دے بے کوئی پہرے لگائے گے سن اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گے سن جنہ شہید کیتا عرش بری تے چرچا عثمان باحیادہ 18 ذوالحج والے دن حضرت عثمان نو شہید کیتا گیا اللہ جنہ شہید کیتا انہاں ظالمہ دیاں قبراں اگ دے نال پڑھ دے وے مظلوم مدینہ اس مہینے 18 ذوالحج نو شہید ہوئے اللہ شہادت